حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ داتا پیا دی بارگاہ قدمہ چ بیٹھ کے 21 سے 40 دن اعتکاف کیتا. داتا پیا نے فرمایا کہ جا معین الدین اساں تے ہندوستان دا خطب بنایا. کی بنایا؟ بولو بولو سارے کی بنایا؟ خطب. خطب کو کہندے مائیاں جڑی چکی چلاندیاں سن وہ چکی جو دور لوہے لکڑی دے اور پاٹ ہوندے سن پتھر دے اور اوپر ایک لکڑی دی کلی ہوندی سی اور لکڑی دی کلی نو خطب کیا جا رہا. خطب نو پکڑ کے مائی چکی چلاندی اگر خطب نو کو کھیڑ لئے تے چکی چل دی. ولیاں چو قطب اس ولی نو کیا جاندہ جڑا چکی جو قطب دی طرح پورے علاقے دا نظام چلا ہوئے. یاد رکھیے گا ہر علاقے دا قطب علیحدہ علیحدہ ہوندہ ہے. حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ چکے بندے آکے عرض کیتی مرید نے کہ حضور یہ دلی دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چلتا ہے. فرمایا دلی شہر دا قطب بڑا ڈھلا ہے. حضوروں کیڑے فرمایا او دلی جیڑ دے خربوزے پہ بیچ دے وہ دلی دا قطب. وہ مرید جا کے کہنے لگا بابا جی یہ خربوزہ چکتے کراؤ. بابا جی نے ایک خربوزہ چک کرایا, دوسرا کرایا, تیسرا کرایا, سارے خربوزے چک کر گیا. بابا جی بولے ہی نہیں. وہ مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا کہ بندہ واقعی ڈھیلا ہی ہے. چند دن دے بعد پوری مرید آ کے پوچھتا ہے حضور یہ آج کل دلی شہر دا نظام بڑا سخت چل رہے ہیں. فرمایا دلی دا قطب بڑا سخت. حضوروں کیڑا فرمایا دلی گیٹ تے شربت کیا بیچتا وہ دلی دا قطب دے. مرید جا کے کہنے لگا بابا جی شربت چکتے کراؤ. وہ بابے نے تھوڑے جے شربت دیتا پی کے کہنے لگا اور چک کراؤ. تھپڑ مار کے فرمان لگے سارے خربوزے بیچن والے سمجھے ہیں. یہ ہر علاقے دا قطب علیحدہ علیحدہ ہو گئے. داتا صاحب نے بھی فرمایا جا معین الدین اساں تے ہندوستان دا قطب بتایا. بابے نے جا کے اجمیر دے ڈیبیاں تے ڈیرے لگائے. پرتھوی راج چوہان دا وقت حکمرانی انہیں ایک جادوگر بھیجا کہ جا در بابے دا مقابلہ تے کر. جادوگر نے آ کے مٹھی فضا چ بند کی تے کہنے لگا بابا جی ولیے تے دس میری مٹھی چکی ہے. بابا جی نے اکھ بند کر کے مراقبہ کیتا تے آنکھ کھول کے فرمان لگے گنگا جمنا وچوں ریت لے کے آئے. انہیں مٹھی کھولی تے وچ ریت ہس کے فرمان لگے تو کافر ہے نا تیرے مقدرہ چی ریت ہے. آپ نے مٹھی بند کی تھی تے فرمایا جب تم جادوگر ہے دس میری مٹھی چکی. جادوگر نے منتر پڑھ کے بڑی پرواز کی تھی پر کہنے لگا بابا جی پتہ نہیں چلے کہ تو کی لگے آئی. ہاس کے فرمان لگے آویخ آپ نے مٹھی کھولی تے بچ گلاب دا پھول. فرمایا جنت جو لے کے آیا ہوں تھے تو جا ہی نہیں سکتا. بابا جی ہن کافی انہوں نے ہندوانوں اپنی طرف بلاندے نہیں کہ میں تبریک کر کے انہوں نے کلمہ پڑھا کے مسلمان کرانتے ہندو بابے بھی کر نہیں سنتے. کر نہیں سنتے بابے بھی. آپ نے خیال آیا کہ روز مندر اچھ جاندے نے دیکھا مندر اچھ کر دے تھے. فجر دی نماز پڑھ کے بابا جی جا کے مندر دی سیڑھیاں تے بیٹھے تھے. دیکھے اندر ہندو ڈھول باجے تبلے بجا کے نا اپنی پوجا پاٹ کر. خیال آیا کہ انہاں ہندوانوں ساز نال بڑا پیاری ہوئے نا تے میں ساز بجاواں. اس ساز سنناواں کہ میں اپنا پیغام سنا دے گا. راتوں رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لی. کی بنا لیا بھائی پنڈ والے وہ سچی گل ہے مینوں نہیں پتا سرنگی کنوں کہتے ہیں. مگر میں بر صغیر دی پہلی لغت دی کتاب فرہنگ اصفی اچ پڑھے کہ جنہیں پہلی بار سرنگی بنائی نا انہیں دیکھیا کہ اللہ کریم نے انسان دا سر گول بنایا اور انگ دا معنی وجود ہندی دی انگر وجود نو انگ کہندے نے. انگ لمبا بنایا سر گول بنایا. انسان دے سارے چلن نے دو ہونڈ تار دی طرح بنائے نے. یہ تار جدو ہلدے نے پھر سر نکل دے. انہوں خیال آیا ماں بھی یہ میرا ساز بناوا. انہیں سر دی طرح گول تے انگ دی طرح لمبا جا وجود بنایا. وچ لوہے دیاں تاراں فرو دنیا انہوں گھوڑے دے بالاں میں جدو چھیڑ دے سن تے سر نکل دے سن. او دا نام انہیں رکھیا سر انگی. سر انگی. یہ لفظ بگڑ کے سر انگی بن گیا. اور بعد لوگا تو سنیا کہ یہ جو 100 طرح دے سر نکل دے رہتے
اس واسطے انہوں 100 رنگی کیا جاتا ہے تو سر انگی 100 رنگی سر انگی جو بھی لفظ ہے بابا جی نے سرنگی بنا لے تو جڑا رستہ مندر وال جاندہ سی اس رات بابے دے ککھاں دی کلی پا دے فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لکھے نا تے کلی دے بار بیٹھ گئے اکھیاں بند کر کے بابا جی سرنگی بجا رہے تے جڑا ہندو صبح صبح مندر وال گزرے نا وہ بابے دی سرنگی سنے پوتھے ہی بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے کہ بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے سرنگی سن لے رہے شامل بابا نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی بجا فرمایا کل پھر آیا بھائی کل آیا جی ہندو چلے کے رات گزری جی میں گزری اگلے دن فجر دی نماز پڑھ کے پھر بابا جی سرنگی لکھے بیٹھ گئے اکھیاں بانتے بابا جی سرنگی بزا رہے تے جڑا ہندو صبح صبح مندر والے جاوے ہون کون جاوے سرنگی سنے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے تے بابا جی اکھیاں بند کر کے شامل بابے لیں سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی بجا فرمایا کل پھر آیا بھائی کل آیا جی اگلے دن بابا جی جب فجر دی نماز پہ پڑھ دیں ہندو پہلے ہی بار آ کے بیٹھ جائے ہون تے ہندو صبح ہوندے نے تے شام تک سرنگی سن کے ایتھو ہی لوٹ جاندے نے کوئی ہندو مندر والے جاوے گا مندر اجڑ گیا تے بابے دی کلی واسو پہ نوجوانوں وہ بھی ویلا آیا کہ ہندوان دا ہون سرنگی بغیر گزارا ہی نہیں پنجابی چاکھاں تے ایسا رانجے نے ہیر نو منجلی تے لا لیا وہ بابے نے ایسی سرنگی تے لگا لیا ہندوان دا گزارا ہی نہیں ایک دن دوپہر ہو گئی تے بابا جی اندر تے ہندو باہر بیٹھے تے بابا جی اج سرنگی لگے باہر نہیں آ رہے ایک ہندو بابے دروازہ کھٹکایا تے کہنے لگا بابا جی اے آج سرنگی نہیں بجانی بابا جی دی آواز آئی بھائی آج سرنگی انج نہیں سنانی بابا جی کیویں سناؤ گے فرمایا جو میں کہاں گا وہ کرنا پڑے گا ہندو یک زبان پڑھ کے بولے بابا جو آکھے گا کرا گے سرنگی سنا بابا جی سرنگی لے کے باہر آئے فرمایا جو کہاں گا کرو گے بابا جی کرا گے قریب انا ساگر دریا سی بابا جی ہندو انہوں دریا دے لے دے یہ اوہی دریا جڑا حضرت خواجہ معین الدین چشتی اجمیری نے نا رحمت اللہ علیہ نے ایکو لوٹے چی بھر لیا سی دریا دے کنارے بابا جی بیٹھ گئے تے فرما جو میں کراؤں کرے آجے بابا کہنے لگے ہندو بابا جو آنکھیں گا کرنگے سرنگی تے سنا بس بھئی نوجوانوں بابا جی پھر وضو کر رہے تھے ہندو بھی وضو کری جا رہے وضو کر کے کہنے لگے چل بابا وہ سرنگی سنا فرمایا اجے بھی کھلے میدان چلے آکے بابا جی نے ہندوان یہ صفحات کتارہ بنوا دیا کتارہ چالو کے کہنے لگے چل بابا وہ سرنگی سنا فرمایا اجے بھی نہیں جو میں کراؤں کرے آتے بابا جو آنکھیں گا کرنگے سرنگی کے سنا بس پھر بابے نے مسلح بچھا لیا مسلح کے دلوں کے بابے دی صدا آپ نے فرمایا اللہ ہندوان بھی اللہ اکبر کے ہاتھ بڑھنے قرآن کر کے بابا جی رکوع تھی ہندو بھی رکوع تھی آگے بابا جی سجدے تھی ہندو بھی سجدے تھی چلے گئے سجدے کے بابے دی انچی خانی کر گئیاں حد کی دینی لیچی دبا لیا کہ پھر پتلے ہونا میرا دم سی عدم تو جانے اس
بابا جی آنکھ عرض کی تھی یا اللہ تے تک لیونا میرا کم سی اگر تو جانے تے جانن اس درد نہ بابے رو کے دعا سجدے کی تھی ہندوان دے دل دی دنیا ہی بدل گئی او پچھلی صاحب جو ہندو اٹھ کے کھلو گیا تے کہنے لگا بابا اس سجدے چھتے بڑا مزہ ہوندہ ہے کہتے اتنی سرنگی وجہ میں دلو تو آ جا رہے ہیں بابا جی نے ویکھیا انہاں نوں تے ہن سجدے چ بھی لطف آوندا ہے اٹھ کے بابا جی نے سلام پھیریا کہ بابا جی سرنگی لا کے بیٹھ گئے ہندو اڑ کے کہنے لگا بابا تیری تان کا بڑا لطف ہے بول بول جڑے بولاں دے تان بجا رہے ہیں آپ نے سرنگی لا کے فرمایا پڑھو لا الہ الا جنہوں مرشد نے پڑھایا پڑھے لا الہ یاد رکھو ساڑھے بابیاں نہ سرنگیاں وجائیاں نہ انہاں دی تعلیمات دیتیاں تے نہ اپنی سلاسلے سے جاری کیتیاں اتے حکمت عملی نال بابے نے سرنگی بجا کے ہندوانوں نو بس قریب کیتا پھر انہاں نو کلمہ پڑھا کے بابے نے سرنگی نہیں سکھائی قرآن سکھایا تے جاؤ رات دے 3 بجے جا کے داتا پیا دے دربار تے ویکھ لو وہ جڑے قرآن پڑھ کے ولی بنے گے انہاں دیا قبرہ تے اجے بھی قرآن ہی پڑھیا جائے گا جو دوسرا چاہتے ہو نا تھوڑی قبر تے قرآن پڑھیا جائے تے اپنی اولاد نو قرآن پڑھا کے جایا جائے تاکہ تو ہاڑیاں قبرہ تے کو قرآن پڑھنا والا ہو